تے سناؤ، سارے بھرا ٹھیک ہو؟ صحتاں طبیعتاں پوریاں ودھ ہن؟ میں آکھیا اپنے ٹائم دتے ہوئے تے حاضر ہوویے۔ جتنے بھرا، چاہنے آلے ویر جیہڑے محبت کردے ہن، ہک واری آؤ کھاں، نالے جھٹ شغل بنائیے، نالے جو حکم ہویا جی تابعدار۔ 8 ہونے چ اجے تھوڑا جیہا ٹائم رہندا، میں آکھیا لیکن ہو لویے تاں ہی سواد ہونا، کیونکہ جتنے ویکھنے آلے ویر بھرا ہن سن تے انہاں نے دتو آ ٹائم ہے، اس تے حاضر تے ہونا ہے نا۔ جیہڑا جیہڑا بھرا ہوندا پیا کمنٹ مارو جناب۔ اللہ یار، گڈ برو، بسم اللہ بھائی جان۔ اللہ یار بھائی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اک وار شیئر مار دیو نا تاکہ تہاڈے فرینڈ سارے ویکھ لین، اور انشاءاللہ فیر آغاز کردے ہاں تھوڑی دیر بعد۔ تہانوں وی چس ہوسی تے سانوں وی چس ہوسی لائیو دی۔ انشاءاللہ پورے پروٹوکول نال چلساں، جو حکم ہویا تہاڈا سر متھے ہوسی، جویں کہ دتو آ ٹائم جناب اس تے حاضر ہوئے ہاں۔ تے انشاءاللہ مزید ساریاں نال گپ شپ وی کراں دے اس حوالے نال۔ اک اک واری سارے ویر آؤ نا، نالے جھٹ چل ماریے، نالے گپ کریے۔ ہاں جی جناب محترم بھائی عامر شہزاد اعوان صاحب، وعلیکم السلام بھائی جان۔ اعوان صاحب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اک واری چا کے دو چار گروپاں وچ نا فیس بک آلیاں شیئر مارو، تاکہ جتنے بھرا سن لائیو ویکھن، جھٹ شغل بنا لئیے۔ تے میں نا اک تھوڑی جہی کوئی شے پچھے رکھ لواں تاں کوئی سواد ہونا ہے۔ میرا دل انج ہے نا، کوئی اپنا جگاڑ لائیے ول جیا، تاں ہی کوئی سین بننا ہے۔ تے فیس بک گروپاں جتنے چاہے کہ اک واری شیئر مارو، کوئی انشاءاللہ جھٹ چل وی ہو جاوے دی بھراواں نال، تے نال جھٹ گپ شپ وی ہوسی۔ دو چار گروپاں وچ بھائی جان شیئر کرو ویڈیو، تاکہ۔ ہاں جی، بسم اللہ کراں بھائی عامر شہزاد اعوان صاحب، بھائی اللہ یار صاحب، بسم اللہ۔ جتنے بھرا ویکھ رہے ہو حاضر، تے انشاءاللہ سارے بھراواں نال گپ شپ وی ہوسی۔ اس لحاظ نال میں نا ویڈیو تھوڑی جہی شیئر فیس بک گروپ چ مارن گیا سیگا۔ تے سارے بھرا انشاءاللہ حاضر ہو، جھٹ چل شل کریے، نالے کوئی جیہڑا نہیں کوئی گپ شپ سنائیے، نالے پتہ اوتھے میسج ہوندے جاندے رہندے نیں، کوئی پتہ نہیں لگدا۔ باہلے بھرا میرے ناراض ہوندے رہندے نیں، اوہدے کر کے میں آکھیا یار، ایہہ جیہڑا کم ہے نا، با اپنے چاہنے آلیاں نال محبت کرنی چاہیدی ہے، رج کرنی چاہیدی، سواد تاں ہی ہے جی۔ تے میں ٹائم دتا ہی فیس بک اتے وی ہر جگہ تے کہ انشاءاللہ جیہڑا نہیں لائیو آؤنا ہے، لائیو آ کے سارے بھراواں نال گپ شپ مارساں۔ تے گپ مارنی ہے انشاءاللہ بھراواں ساریاں نال، اپنے نال۔ نال نال کمنٹ ماردے جاؤ تاکہ جتنے بھرا بیلی دوست ساریاں کول پہنچ جاوے لائیو۔ تے اصل اگوں سانوں بیماری وی ایہہ ہوندی ہے نا، ساڈا دیاں اگوں پیکج وی کوئی نہیں ہوندا بئی جیہڑا اسی یوٹیوب تے جا کے لائیو ویکھیے شغل۔ تے انشاءاللہ اس توں اگلی واری دو چار دن ہٹ کے لائیو ہوواں دے، جیہدے وچ جناب ارشد تارڑ باہری والا ہوسی تے نال جناب موسیٰ تارڑ، ساجد تارڑ، انشاءاللہ جتنے ساڈے بھرا، بھائی عثمان مراڑے والے نوں کال لا لیساں تے سارے انشاءاللہ حاضر ہوسن لائیو اتے۔ تے اسی سارے، ہو سکدا ہے جناب میں ملک ڈون نوں وی لیا کے لائیو تے ایتھے چل کراواں۔ تے یوٹیوب تے انشاءاللہ لائیو ہونا ہے، ملک ڈون نال ٹائم ساڈا بن رہیا۔ تے انشاءاللہ اسی اکٹھیاں ہو کے ملک ڈون نوں لے کے لائیو ہوواں دے۔ نالے تے بھراواں جانواں بیلیاں نال گپ شپ کرساں، اس لحاظ نال نالے چل مل ہووے دی پوری پوری ہے۔ میں آکھیا ہر منے نالے تھوڑا سگنل the issue آ رہیا اس لحاظ نال۔ تے اج میں نا بندے کوئی تھوڑے ہی نظر آ رہے ہن۔ اس وجہ توں رہنا، کیونکہ فرسٹ ٹائم اج لائیو ہویا، او وی یوٹیوب تے۔ بتھیریاں بھراواں دا حکم آ، میں آکھیا لائیو ہو کے نالے۔ ہاں جی، انشاءاللہ، او اک ساڈا وڈا سٹار رہ گیا، نصیر چدھڑ المعروف پھلاں والا، انشاءاللہ ساڈے نال حاضر ہوسی۔ تے سارے بھرا اسی گپ شپ رل مل کے مرساں گے۔ تے پورا جیہڑا نہیں ہائی لیول تے پروگرام کرنا میں نا، چل مل ہووے دی، سارے بھرا اکٹھے ہو کے نالے بھراواں لائیو شغل وی کھاؤنا تے نال جیہڑا نہیں پوری ایکٹیو ہو کے چس لیساں۔ صحیح ہے جی۔ تے انشاءاللہ لائیو ہو کے پورا ایں کم گریڈ کر دیواں دے۔ اسی اس دنیا نوں دسنا ہے بھئی اسی وی چس لین آئے آں۔ سارا ملک لوے، کسے نال ساڈا اتھے کی ہے ویسے؟ اگر کوئی ساڈی مخالفت کردا ہے تے رج پج کے کرے، ٹینشن نہیں۔ جنیاں دیاں مخالفتاں ہوندیاں نا۔